الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. سبحان الله. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. توجہ میرے وال رکھ دیا ہویاں تے حضور دی ذات دے درود و سلام. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور العينين. اللہ کی رحمتوں کے یہ انوار کس لیے ہیں؟ اللہ کی رحمتوں کے یہ انوار کس لیے ہیں؟ ہوتے ہوئے مسیحا یہ بیمار کس لیے ہیں؟ سبحان اللہ. گر مشکلیں حل نہ ہو تو یہ دربار کس لیے ہیں؟ امت نہ بخشی جائے تو سرکار کس لیے ہیں؟ امت نہ بخشی جائے تو سرکار کس لیے ہیں؟ کیڑا سوہنا نام محمد دا اس نام دیا ریساں کون کرے؟ جس گود چوالی ہے دو جگدا اس ماں دیا ریساں کون کرے؟ جس گود چوالی ہے دو جگدا اس ماں دیا ریساں کون کرے؟
کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ حمد و ثنا دے بعد نہایت ہی واجب الاحترام واجب القدر دوستو بزرگو، بندہ نہ چیز نے دوست احبابہ دے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید وچوں آئے مبارکہ دا کچھ حصہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ حق تبارکہ و تعالی دی پاک بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نہ چیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرمائے۔ آمین۔ حق تعالی توانو مینو سن کے عمل دی توفیق نصیب فرمائے۔ اج دا اے عظیم الشان پروگرام، عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی خوشی دے اندر، حضور دی آمد دے اندر قبلہ بابا محمد اسلم باجوہ صاحب اور انہاں دے صاحبزادے محمد اختر باجوہ صاحب ماشاءاللہ ایک بہترین پروگرام دا ماحول بنا کے پھر حضور دے غلامانوں سرکار دے میلاد دی دعوت دیتی۔ اج حضور دے غلام اس وقت موجود نے، الحمدللہ حضور دا ذکر خیر مسجد پاک وچ بے کے کرتے سن رہے ہیں۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ انہاں دی کوشش کاوش اپنی بارگاہ وچ قبول فرمائے، اور دوست احباب جڑے چل کے آئے نے اللہ تعالیٰ انہاں دا چل کے آنا اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ میرے عزیز دوستو بزرگو، تساں دوست احباباں نوں بخوب ہی معلوم ہے کہ آج سارا دن ہی مصروفیت دا رہا ہے۔ صبح نماز الحمدللہ ادا کیتی ہے، نماز ادا کرن تو بعد پھر حضور دی آمد والے جلوس دی تیاری وچ پھر تقریباً 11:30-12 بجے تک اٹھے رہے ہیں، پھر واپس آئے ہیں تے جمعۃ المبارک دی نماز پڑھائیے، عصر ہو گئی ہے، مغرب دو بعد پھر ایک پروگرام سی، اے ہن تیسری حاضری ہے۔ ظاہر ہے میں بھی تھوڑا تھکاوٹ دا شکار ہاں تے انشاءاللہ حضور دا ذکر اپا کھل کے کرنا۔ جدو سرکار دا ذکر ہوئے تے یقیناً اے تھکاوٹ نہ اتر جاندی ہیں۔ میری گل کرن دا مقصد اے سی کہ ایک تے تساں دوست بابا نے میں چلانا ہے، ذوق دا مظاہرہ کرنا ہے تے انشاءاللہ سینہ مدینہ ہوئے گا۔ دوسرے سون والے دوست جڑے نے انہوں نے بھی گزارش ہے کہ تسی بھی سن لے آئے کہ تسی بھی اپنی ہون محبت جڑی ہے یہ بالکل پورے طریقے دینا رکھنی ہے۔ انشاءاللہ اج دی اے عظیم الشان محفل آپا مدینہ المنورہ پہ چلے کے جانا، محبت نال بول دے سبحان اللہ۔ آیہ مبارکہ میں جڑی عرض کیتی ہے، موضوع بڑا بہترین عرض کرن لگا، او موضوع جدے بغیر انسان دا ایمان مکمل نہیں۔ موضوع دا نا کی محبت مصطفیٰ۔ نبی دے غلاموں، محبت ہے تے سب کچھ ہے، محبت نہیں تے کچھ بھی نہیں، محبت نہیں تے کچھ بھی نہیں۔ اے پوری کائنات، پورا جہان کسے نہ کسے دے نال محبت ضرور کرتا ہے۔ ہاں محبت کرن دے طور طریقے تے مختلف ہو سکتے نہیں، پر اے نہیں ہو سکتا کہ کوئی بندہ محبت تو خالی۔ ہر بندہ محبت کرن والا ہے، کسے نو اپنے رشتہ داراں دے نال محبت ہو جاندی ہے،
کسے نو اپنے عزیز و قارب دے نال محبت ہوندی ہے، کسے نو والدین دے نال محبت ہوندی ہے، کسے نو اپنے اساتذہ کرام دے نال محبت ہوندی ہے، تے کسے نو پھر پرندیاں دا شوق ہوندا ہے، انہاں نو پرندیاں دے نال محبت ہوندی ہے، کسے نو جانوراں دا شوق ہوندا ہے، انہاں نو جانوراں دے نال محبت ہوندی ہے، تے پھر کئی خوش بخت او بھی ہوندے نے جنہاں نو اللہ دے رسول دے نال محبت ہوندی ہے۔ سبحان اللہ سبحان اللہ اصل محبت یہی ہے۔ بے شک سبحان اللہ۔ میں عرض کیتی ہے کہ محبت وچ ہر بندہ ضرور ہے، طریقے کاروں دے مختلف نے، لیکن دنیا دیاں محبتاں ایک پاسے، اللہ دے رسول دیاں محبتاں ایک پاسے۔ اچھا اصل محبت کیڑی ہے جیڑی اساں کریے تے دنیا وچ بھی بھلائیاں نصیب ہون تے آخرت وچ بھی بھلائیاں نصیب ہون؟ سبحان اللہ۔ وہ اللہ دے رسول دی محبت ہے۔ میرے نبی دے غلاموں، اسی مسلمان ہاں تے یقیناً اسی سارے ہی آکھنے ہاں کہ اسی اس رب دے نال محبت کرنے ہاں۔ کوئی بندہ ایسا نہیں ہونا جڑا اٹھ کے یہ گل آکھے کہ میں رب نال محبت نہیں کرتا، نہ ہر بندہ یہی آکھدا ہے کہ میں اپنے رب دے نال کی کرنا، محبت کرنا ہوں۔ لیکن آؤ اللہ دے قرآن کولو نہ پوچھ لئیے کہ قرآن تو دس او رب کے دے نال محبت کردا ہے، او رب کے دے نال محبت تے پیار کردا ہے۔ پڑھیے قرآن، یہ میں نہیں پڑھنا، پڑھیے قرآن۔ عزیزان گرامی توجہ فرما، اللہ وحدہ لا شریک دا مبارک فرمان رب ذوالجلال نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ نے فرمایا قل محبوب لب کھولو تے میٹھا میٹھا بولو مالک و مولا، حکم ارشاد فرما کی بولنا ہے میرے نبی دے غلاموں؟ رب ذوالجلال نے ارشاد فرمایا ان کنتم تحبون اللہ، جڑے لوگ محبت دا دعویٰ کر دینے، جڑے لوگ آکھ دینے کہ اے میں رب تبارک و تعالیٰ دی ذات دے نال پیار کر دینے، میں رب تبارک و تعالیٰ دی ذات دے نال محبت کر دینے، تے جڑے لوگ متلاشی نے کہ رب تبارک و تعالیٰ دی ذات ببرکات دے نال اساں پیار کریے، اساں رب تبارک و تعالیٰ دی ذات ببرکات دے نال محبت کرنے آ، میرے نبی دے غلاموں محبوب نے فرمایا مالک و مولا تے ارشاد فرما تیرے بندے کی کام کرن تیری محبت واسطے اللہ وحدہ لا شریک نے فرمایا فتبعونی، کملی والے آئینہ نو فرما دے تیری اتباع وچ آ جان، تیری مبارک پاک بارگاہ وچ حاضر ہو جان، تیری اتباع دے اندر آ جان۔ مولا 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 مالک مولا اے میری اتباع وچ آ جان تو انہاں نو صلہ کی دے گا، انہاں نو انعام کی عطا فرماوے گا۔ اللہ نے فرمایا یحببکم اللہ، پہلے اعلان کر دینے اسی رب نال پیار کرنے آ، جب تیری پاک بارگاہ وچ آن گے پھر میں رب نے خود اعلان کرنا ہے کہ میں اپنے اس بندے دے نال پیار کرنا۔
میرے نبی دے غلاموں اللہ نے فرمایا بس تیری اتباع وچ آ جان میں رب نے انہاں دے نال پیار کرنا ہے میں رب دے انہاں دے نال محبت کرنی ہے ہن توجہ طلب گلاں عرض کرن لگا وا اللہ وحدہ لا شریک نے جدوں اپنی محبت دا ذکر کیتا رب ذوالجلال نے نہیں فرمایا محبوب انہاں نو فرما دے اے نماز ادا کرن تے میں انہاں نال محبت فرماواں گا اے روزے رکھن تے میں انہاں نال محبت فرماواں گا حج ادا کرن تے میں انہاں نال محبت فرماواں گا اے زکاتاں دے میں انہاں نال محبت کرنی ہے میں انہاں نال پیار کرنا ہے اے صدقہ خیرات دین میں رب تبارک و تعالی نے انہاں دے نال پیار کرنا ہے نا اللہ نے اپنی محبت دی قید نہ نماز لائی ہے نہ روزہ لایا ہے نہ حج زکات لائی ہے نہ دیگر صدقہ خیرات لائے نے اللہ نے بس ایک مہر لا دی ہے مالک نے فرمایا فتبعونی محبوبہ بس انہاں نو قید تیری پاک بارگاہ وچ آ جان تیری اتباع وچ آ جان میں اللہ نے انہاں دے نال محبت فرمانی میں رب نے انہاں دے نال پیار کرنا ہے میں رب وحدہ لا شریک نے انہاں دے نال محبت کرنی ہے میرے نبی دے غلاموں معلوم ہویا نماز دا نا ایمان نہیں بلکہ ایمان دا جز روزے دا نا ایمان نہیں بلکہ اے بھی ایمان دا جز حج دا نا ایمان نہیں اے بھی ایمان دا جز زکات ادا کرن دا نا ایمان نہیں اے بھی ایمان دا جز صدقہ خیرات ادا کرن دا نا ایمان نہیں اے بھی ایمان دا جز ساری چیزیں ایمان نہیں ایمان دا جز نے پھر ایمان کیے ایمان کیے ایمان کیے ایمان اپنے دل کے اندر مصطفیٰ دی غلامی والا پٹا پا لین دا نام لیو اصل ایمان بس حضور دے نال وفا کریے حضور دے نال پیار دے محبت کریے حضور دے نال محبت کریے بیلیو اے اصل ایمان ہے اے اصل ایمان ہے اے اصل ایمان ہے میری کی مجال گل کلو کر کے جاما بخاری و مسلم دی حدیث تا سہارا لے کے میں گل عرض کیتی ہے آ توجہ دے نال سماعت فرما عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين حضرت ابو ہریرہ فرماندے نے مدینے دے تاجدار نے ارشاد فرمایا تواڈے وچوں کوئی ایک بندہ بھی اودوں تک ایمان والا نہیں ہو سکدا جدوں تک اپنی جان مال آل اولاد بلکہ حضور نے فرمایا والناس اجمعین ساری چیزاں نال پھیلے میں مصطفیٰ دی ذات نال پیار نہیں کرے گا حضور نے فرمایا ادو تک ایمان والا نہیں ہو سکتا لگ گیا پتا کہ ایمان محمد دی غلامی دا نام ہے ایمان میرے نبی دی محبت دا نام ہے میرے نبی دے غلاموں جدو سی حضور دے نال پیار کران گے حضور دے نال محبت جو عقیدت رکھاں گے پھر انشاءاللہ نمازاں پڑھاں گے تے بھی قبول ہون گیاں روزے رکھاں گے تے بھی قبول ہون گیاں زکاتاں ادا کراں گے تے بھی قبول ہون گیاں حج خیرات صدقات جڑا کچھ دیواں گے اللہ نے اپنی پاک بارگاہ دے اندر مقبول فرمانے نے جو تیرا میرا سینہ عشق مصطفیٰ تو خالی ہے پھر یاد رکھی اس مالک نو نہ تیریاں میریاں نمازاں دی لوڑ نہ اس مالک نو تیرے میرے روزے دی لوڑ نہ اس مالک نو تیریاں میریاں
حج دے زکاتاں دی لوڑ ہے نہ اس مالک دی مبارک اس مالک دی مبارک ذات نو صدقہ خیراتاں دی لوڑ ہے اللہ نے ارشاد فرمایا ہے جس عبادت کے اندر میرے نبی دی محبت دی خوشبو نہ ہوئے میں اس عبادت نو کی کرنا اس عبادت میں جو محمد مصطفیٰ دی محبت دی خوشبو نہ ہوئے اللہ نے فرمایا میں انہوں کی کرنا میں نو کی ضرورت ہے تیری نمازاں دی میں نو کی ضرورت ہے تیرے روزیاں دی روزے رکھے نہیں تے اپنے واسطے نمازاں پڑھیاں نہیں تے اپنے واسطے پر تینوں نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم دا پیار نظر نہیں سی آیا حضور دی محبت تینوں نظر نہیں سی آئی جو اپنا سینہ نبی دیش کو تو خالی لے کے آ گیا میرے نبی دے غلاموں آؤ توجہ فرماؤ اللہ وحدہ لا شریک دی ذات ببرکات نے فرمایا محبوب محبوب بس اے تیری بارگاہ وچ آ جان اے تیری اتباع دے اندر آ جان میں رب نے انہاں نال پیار کرنا ہے میں رب نے انہاں دے نال محبت فرمانی ہے میرے نبی دے غلاموں پھر حضور دے اصحاب دی زندگی دا مطالعہ کر کے تو دیکھیے میرے نبی دے غلامہ نے اپنا تن من دن سب کچھ نبی دی ذات قربان کر دیا جان آ گئی ہے تو حضور دی ذات قربان ہو گئی ہے مال آ گیا ہے تو حضور دی ذات قربان ہو گیا ہے اولاد آ گئی ہے میرے نبی دی ذات قربان ہو گئی ہے عزت کا معاملہ آ گیا ہے نبی دے غلامہ نے بھی حضور دی ذات قربان کر دیتا ہے میرے نبی دے غلاموں خلیفۃ المسلمین حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی مبارک زندگی دا جو مطالعہ کر کے دیکھیے سارے دا سارا سامان کٹھا کر کے مال پورے دا پورا لے کے میرے نبی دی پاک بارگاہ میں حاضر نے حضور نے پوچھنا کیتا صدیق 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 گھر کے اندر کی چھوڑ کے آیا ہے اپنے واسطے گھر کی رکھ کے آیا ہے اور سن صدیق کا جواب دے اپنے سینے دے اندر ٹھنڈ پا ابو بکر صدیق نے حضور دی بارگاہ وچ ادبن ہاتھ بن کے عرض کیتی کملی والے آ کملی والے آ کملی والے آ صدیق نے گھر کی چھڑ کے اوڑا سی صدیق اپنے گھر دے اندر اللہ دے رسول دی ذات نو چھڑ کے اللہ دے رسول دی ذات نو چھڑ کے آیا ہوئے بیلیو کیوں چونکہ میرے نبی دے نال پیار کرن والے سن میرے نبی دے نال عشق کرن والے سن عشق دیا اگا نہیں ہو لایا جان دیا لگ جان پھر نہیں بجھایا جان دیا عشق دیا اگا نہیں ہو لایا جان دیا لگ جان پھر نہیں بجھایا جان دیا میں محبت ثبوت نہ دو ہتھاں نو چک کے میرے نال نبی دا ذکر خیر کرو عشق دیا اگا نہیں لایا جان دیا لگ جان پھر نہیں نبھایا جان دیا لگ جان پھر نہیں بجھایا جان دیا تن من وار کے صدیق دسیا او سب کچھ وار کے صدیق دسیا او سب کچھ وار کے صدیق دسیا سب کچھ وار کے صدیق دسیا اے میں تے نہیں نبھایا جان دیا
عشق دیا اگانیا لایا جانیا لگ جان پھر نہیں بجھایا جانیا لگ جان پھر نہیں بجھایا جانیا عشق دیاں گانے لایا لگ جاوے نا بس اللہ کرے حضور دے نالے لو لگ جاوے ایک باری لگ جائے نا پھر ٹوٹ دی نہیں بس سمجھو جے لگ گئی ہے تے پھر لگ گئی آؤ میرے نبی دے غلاموں میں اگلی گل عرض کرا خلیفۃ المسلمین دا ذکر چھڑے آئے جی آپ دی ایک گل عرض کردہ جاواں میرے نبی دے نال کنجا پیار کر دے سن اپنی جان آئیت نبی دوبار دیتی ہے سارے سراخ بند کیتے ایک سراخ بچ گیا صدیق نے اپنے پیر دی اڈی رکھ دیتی صدیق نے اپنے پیر دی اڈی رکھ دیتی وہ سب دستا رہا میرے نبی دے غلام صدیق نے اپنا پیر نہیں چکیا سرکار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم صدیق دی گود اندر نام فرمانے سب نے جدو شدت اختیار کی تھی بار بار جدو سب نے ڈنگ ماریا صدیق دیا اکھا چوا شوائے تجھے ہے مصطفیٰ دے جاج کیا بیلیو کیسا منظر ہوئے گا نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے غلام کس طرح حضور دے نال پیار کر دے سن اپنی جاناں دی پرواہ نہیں سن کر دے مالاں دی پرواہ نہیں سن کر دے اولاداں دی پرواہ نہیں سن کر دے سب نالوں افضل و اعلیٰ جنوں پیار دیندے سن نا وہ تیرا تے میرا نبی امام الانبیاء بس اپنے نبی دے نال پیار کر دے سن اپنے نبی دے نال محبت کر دے سن میرے نبی دے غلام صدیق نے جان یہ بھی قربان کر دیتی ہے آہن اگلی گل صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دے پیار دی میں عرض کرا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں جنگ ہوئی ہے ایک پاسے آپ دا بیٹا ہے دوسرے پاسے آپ جنگ لڑ دے نے بیٹا دشمنہ بلو ہے جڑا باپ ہے نبی دا غلام ہے جنگ چھڑ گئی ہے جب جنگ ختم ہوئی ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نو اللہ رب العزت دی ذات نے اسلام دی دولت عطا فرمائی اور باپ دے بیٹا آپس میں اکٹھے بیٹھے نے آپ دا بیٹا عرض کردا ہے بابا جی او فلاں جنگ دے موقع تے تساں میری تلوار دے وار تھلے آئے سی آپ نے فرمایا پھر وار کیوں نہیں سی کیتا عرض کردا ہے بابا میں باپ سمجھ دے چھڑ دیتا سی تلوار دے تھلے آج گیا ہے لیکن ہے تے میرا باپ ہے بابا جی میں تنو اپنا باپ سمجھ کے چھڑ دیتا سی حضرت سیدنا ابو بکر صدیق دائے ہی گل سونا سی نبی دے غلام نے للکار کے فرمایا کنگا قربان کر کے امام علی مقام نے یہی فرمایا عشق دیا لگ جان پھر نہیں بجھایا جانیا لگ جان پھر نہیں بجھایا جانیا اور تن من وار کے حسین دسیا تن من وار
آگ جان پھر نہیں بجھایا جانیا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، سرکار کی آمد، آقا کی آمد، آقا کی آمد، آقا کی آمد، میٹھے کی آمد، میٹھے کی آمد، کھانے کی آمد، عبد مصطفیٰ، عبد مصطفیٰ، علماء اہل سنت، حضرت علامہ چشتی صاحب، سبحان اللہ سبحان اللہ. دعا منگیا کرو سنگیو، اللہ میں دا عشق نصیب فرما دے، اللہ میں دا پیار نصیب فرما دے، اللہ میں دی محبت نصیب فرما دے. محبت او دے نال کر دی چاہی دی جڑا توڑتا ساتھی تے ہوئے ہیں، جڑا کسی جڑا رستے میں چھاڑ جاوے او محبت کرن والا نہیں ہوندا. اصل محب تے محبوب دا پیار تے او ہوندا ہے نا جڑا توڑ تکر محب بھی نبھاوے تے محبوب بھی نبھاوے. میرے نبی دے غلامو آخری گل عرض کراں، نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام اپنی پرواہ نہیں سن کر دے، اپنی پرواہ نہیں سن کر دے کہ جانے تے شاید دے ہو جائیں گے، اولادے تے بچاؤ کر لئیے، مالے تے محفوظ کر لئیے نا. بس جتھے حضور دی ذات دا معاملہ آ جاندہ سی نا پھر جان بھی گئی، اولاد بھی گئی، مال بھی گیا، اپنا تن من دن سب کچھ قربان. حضرت سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بچپن دی عمرے حضور دی بارگاہ وچ جا کے تے روز حضور دا دیدار کر دے، روز حضور دی زیارت کر دے. بچپنے چونکہ سیدنا ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ حضور دے باقی بھی جلیل القدر اصحابی موجود ہوندے سن. سرکار میں کم کاج دے حوالے نال کدی صدیق نو فرمانا صدیق تو جا فلاں کم کر کے آ، کدی عمر فاروق نو فرمانا عمر تو جا فلاں کم کر کے آ، کدی حضرت عثمان غنی نو فرمانا، کدی علی المرتضی نو فرمانا. دیگر صحابہ وچوں سرکار نے کسی نو کام ارشاد فرما دینا. چونکہ انہاں دی عمر سی چھوٹی حضور کام نہیں سن دسدے. ایک وارا نا محبت بھرے انداز وچ نبی دا غلام حضور دی بارگاہ وچ بہ کے تے عرض کردا ہے کملی والے آ میں بھی تے تیرا غلام ہاں، کچھ کم کاج مینوں بھی ارشاد فرما دیا کرو، کچھ میری بھی ڈیوٹی حضور لا دیا کرو. میرے نبی دے غلاموں سرکار نے جدو اپنے اس غلام دا عشق ویکھیا نا، پیار ویکھیا نا، سرکار نے فرمایا تینوں کم دئیے؟ یا رسول اللہ دیو کم. فرمایا ذمہ لائیے؟ جی لاؤ. سرکار نے فرمایا جڑا کام تیرے ذمہ لایا جائے گا کر کے آویں گا. حضور حکم تے فرماؤ. سرکار نے ارشاد فرمایا او تلوار پئیے، تلوار چک کے تے اپنے بابے دا سر قلم کر کے میرے کو بابے دا سر قلم کر کے لایا. تے میرے نبی دے غلامو ابو طلحہ دا پاسے سننا سی، آئے آئے اے سننا سی. تے ابو طلحہ نے اے نہیں عرض کی تھی حضور خیر تے ہے میرے بابے دا قصور کی قصور ہے؟ میرے بابے دا تسی حکم جو دے دیتا ہے جو گردن بابے دی میں لا کے آماں میرے بابے دا قصور تے دس دے ہو. میرے نبی دے غلامو آؤ توجہ فرماؤ. حضرت سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ آپ نے کوئی سوال نہ کیتا، کوئی سوال نہ کیتا، بس مدینے دے تاجدار دا حکم فرمانا سی. گیا تلوار چکی، تلوار چک کے اپنے گھر وال روانہ ہویا ہے. جا رہا ہے کیڑے پاسے نو؟ نبی دے حکم دے مطابق بابے دی گردن لین واسطے.
نبی پاک صاحب لولاک دے حکم دے مطابق مدینے دے تاجدار نے حکم جو دیتا سی حضرات غرامی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ جا رہے نے مدینے دے تاجدار نے جدو اپنے غلام دا عشق ویکھیا نبی پاک صاحب لولاک نے جدو اپنے غلام دا پیار ویکھیا کملی والے تاجدار نے دوسرے صحابہ نو حکم فرمایا میرے نبی نے فرمایا جاؤ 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 میرے طلحہ نو واپس لے کے آؤ نبی دے غلام گئے نے ابو طلحہ نو واپس لے کے آ گئے نے عزیزان گرامی ابو طلحہ جب واپس آئے نے سرکار نے سینے مبارک دے نال آیا سرکار نے ارشاد فرمایا ابو طلحہ تیرے بابے دی گردن کٹنا میرا مقصود نہیں سی میں تے بس یہی شرط کرنا سی تو اپنے نبی دے نال پیار کنا کرنا میں تے بس یہی دیکھنا سی تو اپنے نبی دے نال محبت کرنی کرنا ہے اپنے نبی دے نال دوست کنا کرنا ہے میرے نبی دے غلاموں میرا دل پہ کردا ہے آخری گل تے ایک بار تانوں حضرت سخی سلطان باہوت دربار کو پھیرا پوا کے لے آئے نہیں ایویں نہیں جانا بلکہ محبت نال جانا حالے بھی سکون تے مزہ نہیں آیا ہتھاں نوں چک کے محبت نال نبی دے غلامو حضرت سخی سلطان باہو آپ ترجمہ فرماؤندے نے آپ فرماؤندے نے عشق ماہی دے لگیاں کھون بجھاوے میں کی جانا ذات عشق دی جڑا در در جا باہو جڑا وچھڑے یار ملاوے ہو عشق لگ جاوے نا بس سمجھ لے دنیا بھی آباد ہے آخرت بھی آباد ہے دعا منگیا کر نماز پڑھیا کر نماز پڑھن تو بعد بس حضور دا پیار منگیا کر حضور دی محبت منگیا کر کہ مالک حضور علیہ السلام دا مینو پیار نصیب فرما حضور دا مینو عشق نصیب فرما حضور دی مینو محبت نصیب فرما بیلیو جدو اے چیز ساڑے اندر آ گئی نا انشاءاللہ اللہ نے کرم ضرور فرما چلنا ہے اللہ نے مہربانیاں ضرور فرما چلنیاں نے اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ وچ دعا ہے مالک اج دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین